الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء المعصومين وعلى آله وأصحابه المحفوظين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما آواز بلند پڑھیے الصلاۃ والسلام محبت نہ بولو سبحان اللہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے جنہاں نو پاک حسین دا زمانہ یاد ہے کربلا دا معیار یاد ہے کردار حسین یاد ہے میرے نال مل کے پڑھو یا حسین ابن علی باواز بلند یا حسین ابن علی
باواز بلند یا حسین ابن علی تیرا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یا اور تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز اور چڑھے کے نیزے تیرا قرآن سنانا یاد اور سجدے میں آقا گئے کندھے پہ چڑھنا آپ کا سجدے میں آقا گئے کندھے پہ چڑھنا آپ کا اور مصطفیٰ کا سجدے سے سر نہ اٹھانا یار باواز بلند یا حسین ابن علی تیرا کیا کہنے تواڈے ذوق دے باواز بلند یا حسین تیرا زمانہ اللہ رب العزت حمد و ثنا نبی اکرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بارگاہ رسالت ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد عزیز بچوں نوجوان ساتھیوں بزرگوں اور دوستوں جدوں ماہ محرم الحرام دا چاند نظر آئے بلا تمہید اپنی گفتگو دا آغاز میں کی توجہ کرے ہر شہر مسجد مدرسے گاؤں پنڈ محلے دے اندر گلیاں دے اندر اداریاں دے اندر توانوں ذکر اہل بیت سندے یا کردے لوگ نظر آ رہے ہیں اور اس ذکر آستے لوگ ٹائم نکال کے سپیشل جاندے نے ذکر کرنے آستے یا ذکر سنن آستے اور خوش نصیب وہ افراد نے کہ جڑے ذکر سنن تے ذکر سنان دا سانو ماحول فراہم کر دیں سوال یہ ہے
کہ اتنا زیادہ پیسہ بھی خرچ کری دے پورے ملک دے اندر، پوری دنیا دے اندر لوگ اتنا زیادہ پیسہ ان دیتے خرچ کر دینے، ان دی واسطے وقت نکال دینے جی، اور گرمی یا سردی جیسا ماحول ہوئے وہ برداشت کر دینے، صرف اور صرف مقصد کی ہوندہ ہے کہ اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین دا ذکر کریے یا سن لیے۔ اور ایسا کیوں کیتا جاندہ ہے؟ توجہ ہے، آخر ایک سوال شیطان ہی بندے دے ذہن ایک سوال پیدا کر دیندہ ہے، ایک سوال ڈال دیندہ ہے، بھائی یار انہا جو پیسہ خرچ کر دے ہو اندہ تسی کوئی اور دنیاوی چیز لے سکتے ہو، وقت نکال دے ہو، اس ٹائم دے اندر تسی اپنا ذاتی کام کر سکتے ہو، یہ اتنا پیسہ پوری دنیا دے اندر لوگ خرچ کر دینے، وقت نکال دینے، انتظام کر دینے، آخر وجہ کیا ہے؟ بھائی ان دے تو بغیر گزارا نہیں ہوندہ، بھائی کرنا کیا ضروری ہے؟ اسی نمازاں بھی پڑھنے ہاں، اسی روزے بھی رکھنے ہاں، اللہ تعالیٰ استطاعت والا بنا چھڑے، اسی حج بھی کرن ٹور جائید ہے، عمرہ بھی کرن ٹور جائید ہے، تے سارے جو کام کر لینے ہیں، جے اہل بیت دی محبت نہ بھی دل وچ رکھیے یا انہاں دا ذکر نہ بھی کریے تے کام تے چل ہی جاندا ہے یا نہیں چلدا؟ سوال یہ ہے، سمجھ ہے؟ یہ شیطان بندے دے ذہن سوال اور لیوندا بھی یہ بندے سوال کر دے بھی نہیں، اور کچھ لوگ ان فضول بھی سمجھ دیں، اور اس سوال دا ہی جواب میں دے کے اگے چند گلاں کربلا دیاں کر کے میں اپنی گفتگو نو تکمیل دی طرف لے کے آواں گا۔ اس سوال دا جواب او جڑا اللہ نے اپنے قرآن دے اندر اور پاک نبی علیہ السلام نے اپنے فرمان دے اندر بیان فرمایا ہے۔ توجہ ہے تو بولو سبحان اللہ۔ ڈھیر ساریاں احادیث مبارکہ دا، اگر وہ ساریاں پڑھاں وقت زیادہ لگ جائے گا، ایک تو میں سنا بھی دیاں گا، لیکن کثیر احادیث مبارکہ دا خلاصہ میں تواڈے تک یہ پہنچا رہا ہوں کہ جتنی دیر تک ذکر اہل بیت، محبت اہل بیت بندے دے دل دے اندر نہ ہوئے، اتنی دیر تک بندے دی کوئی نماز قابل قبول ہے۔ یہ ہر ایک تو جو ہے ایتھے کیا آج مولوی جی تھے آج توجہ دی ڈھیر ساریاں حدیث مبارکہ دا خلاصہ ایک ایک جملے دا میں ذمہ دار ہاں، اگر کسی نو حدیث مبارکہ پڑھنے دا، سنن دا، ویکھن دا، حوالہ چیک کرن دا شوق ہوئے تو وہ بھی بندہ اپنا شوق پورا کر سکتا ہے، لیکن وقت پیش نظر میں چند جملے بولنے حدیث مبارکہ دی متحد کہ جتنی دیر تک دل دے اندر حضور دے صحابہ اور حضور دی آل دی محبت نہ ہوئے، بندے دی ہکو نماز بھی قبول ہوندی، بندے دا کوئی روزہ قبول ہوندا، بندے دا حج کیتا ہویا قبول ہوندا، بندے دا پیسہ صدقہ و خیرات دے ذریعے ونڈیا ہویا قبول ہوندا، بلکہ میرے پیارے محبوب نے ایتھے تک گل فرمائیے بندہ کعبۃ اللہ دی دیوار دے بالکل نال مقام ابراہیم دے کول حجر اسود تے مقام ابراہیم دے درمیان مصلی بچھا لوے، ایت سارا دن روزے دی حالت وچ بیٹھا رہے، ساری رات نفل پڑھدا رہے، ایتھے ہی ان دی زندگی گزر جائے، ان دی روح جسم وچوں ایتھے پرواز کر جائے، موت آوے تے کعبۃ اللہ دے وچ ہوے، نمازاں جل موت آوے تے روزہ رکھیا ہوے، نماز پڑھدا پیا ہوے تے مرے بھی کعبۃ اللہ دی دیوار دے بالکل نال حجر اسود دے سامنے پاک محبوب نے فرمایا بندہ سیدھا جہنم میں جائے گا۔ سونیا عمل وچ کمی کوئی نہیں، نمازاں پوریاں نے، نفلی نمازاں دی کمی کوئی نہیں، روزے دی حالت بندہ مردا پہ کعبۃ اللہ دی دیوار دے نال بندے نو موت ہوندی پئی ہے، یا رسول اللہ پھر بھی جہنمی ہے، عقل مندی نہیں پئی، لیکن شریعت نے حکم دیتا ہے جتھے پاک نبی دا فرمان آ جائے اوتھے عقل دے گھوڑے نہیں دوڑائی دے، اوتھے نبی دا فرمان منی دے، اون دے تے عمل کری دے۔ سونیا وجہ کیا ہے؟ محبوب نے فرمایا وہ مبغض
اے عمل وچ کمی کوئی نہیں، نمازاں روزے عمرے حج کعبۃ اللہ دے نال لپٹ کے مر گئے لیکن پھر بھی سیدھا جہنم میں چلا گئے۔ وجہ کیا ہے؟ حضور فرماندے نے ان دے دل وچ میرے آل دا پیار کوئی نہ آیا۔ اللہ اکبر۔ وہ ساری زندگی مدینے مکے گزارن دا فائدہ بھی ادو ہوندا ہے جدوں حضور دی آل دی محبت دل وچ ہوے، ورنہ ابو جہل بھی اوتھے نہیں رہا، ابو لہب بھی اوتھے نہیں رہا جی، اے عتبہ شیبہ بھی اوتھے آئے نا، انہاں دے کسے بندے جنتی نہیں آندا۔ آکھو گا بھائی مدینے مرے نے، وہ مکے مرے نے، وہ انہاں جنتی آکھو نہیں آکھنا، وجہ کی ہے دل وچ آل دا پیار کوئی نہ۔ پتہ چلیا ہر عبادت دی قبولیت دی سند حضور دے صحابہ تے اہل بیت اطہار دے در تو لگ دیئے، اتنی ضروری ہے محبت اہل بیت۔ اور تھوڑا جا ہو رکھے چلیے، حضرت مولا علی دا فرمان ہے، بولو سبحان اللہ سبحان اللہ۔ حضور دا فرمان۔ مولا علی اس روایت نو روایت کرنے آ رہے ہیں، اس دے مروی آپ فرمان دے نے توجہ کرے آجے بے، حضرت مولا علی فرماندے نے میرے پاک نبی نے انج ہاتھ اٹھائے بلا تشبیہ، انج ہاتھ اٹھائے تھے اللہ دی بارگاہ چ دعا کی تھی، اللہم ارزق من ابغضنی و ابغض اہل بیتی کثرت المال والعیال کفاہم بذالک غیا ان یکسر مالہم فیطول حسابہم۔ حضور نے انج دعا کی تھی ہاتھ اٹھا کے ایو جملے بولے، انہا مطلب پتہ کیے؟ حضور فرماندے نے یا اللہ جیڑا بندہ میری آل دے نال محبت نہیں نہ کردہ، محبت ہے مولا انہوں وافر مقدار وچ رزق عطا فرما۔ جیڑا محبت آل نال توجہ ہے، بولو سبحان اللہ۔ یہ تو سارے برابر بیٹھے ہیں، کیڑا کو بندہ ہے ایئر کنڈیشن میں بیٹھا ہے، بولو سبحان اللہ۔ یا اللہ جیڑا میری آل دے نال محبت نہیں کردہ انہوں وافر مقدار مال عطا فرما، والعیالا یا اللہ انہوں ڈھیر ساری اولاد عطا فرما۔ عقل حیران ہو جاندی ہے، اسیاں نے شاہ جی دعا کرے آجے اللہ رزق اچ برکت دے وے، اللہ اولاد نال نوازے، اے مولوی جی دعا کرے آجے، پیر جی دعا کرے آجے، اسی دعا کرانے آب اسی دعا کریے مولا سانو وافر مقدار رزق دے دے، اولاد دے دے۔ حضور فرماندے پہنے یا اللہ جڑے میرے آل دے دشمن نے نا، حضور اپنے علی اشارہ کر کے فرما رہے ہیں یا اللہ جڑے میرے دشمن نے تے میری اہل بیت دے دشمن نے، مولا انہاں نو وافر مقدار مال بھی عطا فرما تے انہاں نو اولاد بھی عطا فرما۔ حیرانگی والی گل نہیں، بس تسی ان دعا سمجھ دیو تے حضور جڑے دشمن نے انہاں دے بارے دعا کردے پے نے، ان دے اندر ایک حکمت ہے، ان دے اندر ایک حکمت پوشیدہ ہے۔ یا رسول اللہ کیڑی حکمت ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں انہاں کول مال آ جائے گا نا ڈھیر سارا، تسی آندے ہو نا بندہ بد مذہب ہے، امیر بڑا ہے کافر پیسہ بڑا ہے، انگریز پیسہ بڑا رکھدا ہے، ان دی ایک وجہ آ گئی۔ حضور فرماندے نے وجہ اے وے کہ جدوں ان کول مال آ جائے گا ڈھیر سارا، ہن او جدوں امیر بندہ ہو جائے گا نا تے ہن او نماز نو حقیر سمجھدا ہویا، نماز تو دور، قرآن تو دور، ذکر اللہ تو دور، کفاہم بذالک غیا، ان دے گمراہ ہونا استے یہ دو چیزاں دا ہونا کافی ہے۔ مال بھی ان گمراہ کرے گا تے راندی کسر ان دی اولاد کٹ چھڑ سی، ان دا خواب ہی نہیں پورا ہونا، پتر نو ڈاکٹر بنانا ہے، انجینئر بنانا ہے، پتر نو میں فلاں پوسٹے لے کے جانا ہے، ان دی واسطے وہ حلال حرام دی تمیز کرن تو بغیر پیسہ کٹھا کردہ کتھے پہنچ جاندا ہے، ان نماز دی یاد ہی کوئی نہیں ہوندی،
اوکھا وقت آوے نا تو سانو خدا یاد ہوتا ہے، جدو وقت ہی اوکھا کو نہیں ہونا، خدا یاد کوئی نہیں ہونا، اولاد بھی ہے، مال بھی ہے، بندہ عیش و عشرت دی زندگی گزار رہے ہیں۔ حضور فرماندے نے فیا طول حسابہم، کل قیامت نو مال زیادہ ہونا ہے تے حساب کتاب بھی ایندا لمبا ہونا ہے، اینو سزا دیتی گئی ہے۔ میں میری آل نال تو محبت نہیں کرتا، ان دی وجہ تو اللہ نے تینو مال وافر دے کے تینو گمراہ کر چھڑے۔ اللہ اکبر، مال نعمت ہے، اولاد نعمت ہے، جے اے ہندیاں ہویاں بھی بندے دا سر رب دے سامنے جھکدا ہوئے تھے، جے مال ہندیاں ہویاں بھی بندہ تکبر نہ آوے، ریاکاری نہ آوے، اللہ دے سامنے جھکدا ہوئے، نبی دی آل نال پیار کردا ہوئے تے پھر نعمت نے، ورنہ تہاڈا مال اولاد تانوں جنت وچ نہیں جہنم وچ جانے دا سبب بن جائے گا۔ وجہ کی ہے کہ تہاڈے دل وچ حضور دی آل دا پیار کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اے نقصان ہے آل بیت طہار دے نال محبت نہ کرنے دا، اے نقصان ہے انہاں تو دور رہن دا۔ اور دوسرے حدیث پاک دے اندر میں ان دے جملے تانوں سنا دیواں، حضور پاک نے فرمایا تواڈے ہاتھ، تواڈیاں اکھاں، تواڈے پیر، تواڈا جسم، تواڈا مال، تواڈا پیسہ، تواڈی دنیا دی کوئی اللہ دی عطا کردہ نعمت تواڈی واسطے نفع مند نہیں بن سکتی، تانوں ان دے تو فائدہ نہیں ملنا جتنی دیر تک تواڈے دل وچ نبی دی آل و اصحاب دی محبت نہ پیدا ہو جائے۔ اے ہے وجہ نبی دی آل نال پیار کرن دا کہ اندے تو بغیر وائی کوئی نہیں، جس لگنے دنیا و آخرت دے اندر کامیاب ہونے ان دی آستے ضروری ہے کہ نبی دی آل دے بھی گن گئے، صحابہ نال بھی پیار کریں۔ اور اگر تسی انہوں سارے کلام نو انداز نو ایک شعر دے اندر خلاصہ سمجھ دے ہو تے کیا ہی کہنے، محبت آلے انہ دے متحد ہی فرمان دینے کہ عظمت باواز بلند عظمت آل نبی، بھائیا چل دے کربلا دو ہو گیا یہ تصور ذرا ہو گیا، توجہ کرے دے عظمت آل، تھوڑا جا گرمی آلی مدہوشی ختم کر کے اپنے اندر چستی تے ایکٹی پیدا کر دیا ہویا، محبت نال بول عظمت آل۔ یا اللہ جنہاں نو زبان دیتی ہوئی انہاں نو بولن دی طاقت عطا فرما عظمت آل۔ یا اللہ جیڑا جدی محبت دے نال تیرے نبی دی آل دا ذکر کرے مولا انہوں انہاں جلدی آل دا قرب عطا فرما عظمت آل۔ اللہ دے بندے آؤ نبی دی آل نال پیار کرنے والے صرف بندے اندر نہیں بیٹھے ہوئے جڑے باہر بیٹھے ہوئے ہو، تساں بھی نبی دا کلمہ پڑھیا ہے، تسی بھی اپنی زبان نو حرکت دین دیا ہویا بولو عظمت آل۔ اللہ اکبر، کیا کہنے تو آٹے ذوق دے بول دیا ہویا، سنجیدہ رہن آستے ڈیرے بڑے کافی نے، سنجیدگی او تو اختیار کری دیئے جدوں ڈیریاں دے اندر گالی گلوچ کر دے پہ ہوئی ہے، سنجیدگی او تو اختیار کری دیئے جدوں بندیاں نو مسلمانوں دھوکہ دے رہے ہوئی دے، تال آندے پہ ہوئی دے، فراڈ کر دے پہ ہوئی دے، لوگاں نو دو نمبری کر کے لٹ دے پہ ہوئی دے، لوگاں دا مال نجائز طریقے دے نال ہڑپ کر دیا پہ ہوئی دے، او تو سنجیدگی اختیار کیتا کرو، لیکن تو ابو بکر تو وڈا سنجیدہ نہیں، علی تو وڈا سنجیدہ نہیں، نبی دی آل دا ذکر ہوئے اللہ والے تڑپ جاندے نے، تیری سنجیدگی ختم نہیں ہوندی بھی دب کے بولنا عظمت آل۔ جنہ دے نام دا کھاندے پیاں انہ دے نام تے بولنا بھی اسی جاننے عظمت آل۔ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، تسی آنکھوں دے کاری صاحب غیر کون نے، میں کیا دل میں صدیق عمر کو رکھنا،
گستاخ کی محفل میں نہ جانا محبت آلے بیت سمجھا دیا ہویا میں ایوی دستا جماعت چوڑا دی پلیٹ تے وکن والی اسی قوم نہیں اسی حسینیاں تے اسی یا صدیق کرنا بھی جاننے اسی عمر نال محبت کرنا بھی جاننے اسی عثمان دا حیا کرنا بھی جاننے اسی علی علی کرنا بھی جاننے کسی گستاخ کی محفل میں نہ جانا کسی گستاخ کی محفل میں نہ جانا اور جو عقیدت بھی عقیدے سے تمہیں دور کرے توجہ ہے جو عقیدت بھی عقیدے سے تمہیں دور کرے اس عقیدت سے دل و جان چھڑانا اس عقیدت سے دل و جان چھڑانا اور جو صدیق کی تفضیل نہ مانے لوگو جو صدیق کی تفضیل نہ دیکھے لوگو اس نبی نے کو مرشد نہ بنانا اس نبی نے کو مرشد نہ بنانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت حسینیت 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 توجہ ہے استاد جی تواڑیاں دعا مانی اے دو شیر میں دوبارہ پڑھنے لگا جن سمجھ آوے وہ سمجھے جو عقیدت بھی عقیدے سے تمہیں دور کرے اس عقیدت سے دل و جان چھڑانا لوگوں کسی گستاخ کی محفل میں نہ جانا کیا کہنے جدوں عقیدہ بیان کریے تے پھر استاداں کو نیاز مل دیئے دب کے بولو کسی گستاخ توجہ جو صدیق کی تفضیل نہ مانے جو صدیق کی تفضیل نہ مانے لوگوں اس نبی نے کو مرشد نہ بنانا عظمت آل نبی بھول نہ جانا اللہم ارزق من ابغضنی وابغض اہل بیتی کثرت المال والعیال کفاہم بذالک يكسر مالهم فيطول حسابهم عظمت آواز بلند را جھوم جاؤ عظمت من أحب أن يبارك له في أجله وأن يمتعه الله بما خول فليخلفني في أهلي
خلافة حسنة ومن لم يخلفني في انبتك أمره وورد علي يوم القيامة مسودا وجهه عظمت آل نبی بھول نہ جانا. شیر بھی سن دے جاؤ نالے پاک نبی دے فرمان بھی سن دے جاؤ. حضرت جابر خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسمعته وهو يقول أيها الناس من أبغضنا أهل بيتي حشره الله يوم القيامة يهوديا. فقلت يا رسول الله صلى الله عليه وسلم قال وإن صام وصلى قال وإن صام وصلى عظمت آل نبی بھول نہ جانا. آؤ نا میں اللہ دا قرآن پڑھا تسی سن لے جاؤ. میرا اللہ فرمانا ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. علماء اہل سنت، ذکر اہل بیت. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا. عظمت آل نبی بھول نہ جانا. لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. اللہ اکبر. میرا اللہ آل بیت دی شان دے اندر قرآن بیان فرما رہے. اللہ تعالیٰ نے فرمایا مرج البحرین یلتقیان سلام علی الیاسین واسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون. عظمت آل نبی جڑے تے تھک پئے ہو چپ کر جاؤ، لیکن جنہ دا پیار جے ختم نہیں ہویا دب کے بولیا جے عظمت آل. آؤ نا میں کوئی من گھڑت روایتہ نہیں سنا رہا. اللہ دا فرمان پڑھ رہا یا نبی دا فرمان پڑھ رہا. میرا اللہ نے آل بیت دی شان بیان کر دیا. رب تعالیٰ فرماتا ہے، اللہ نے بڑا پیارا کلام ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راكعون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. حضرت عبداللہ بن عباس کیا کہہ رہے ہیں؟ آپ فرمان دیں ایت کریمہ میں اللہ نے اپنے نبی دی حال دے اندر بیان کر دیا ہویا. میرا اللہ فرمان دے ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. ترجمہ ہندہ بھی بندہ ہے عظمت آل نبی
بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی اللہ قرآن چ بیان فرما رہا ہے پاک نبی اپنے فرمان چ بیان فرما رہے ہیں انہاں دا میں مطلب بیان مفہوم بیان کر کے تواڈے سامنے عرض گزارا میرے نال مل کے شامل ہو جاؤ عظمت آل سنگیا میرا مقصد یہ ہے کوئی تاریخ کوئی اپنی تقریر جھاڑنا مطلب نہیں اپنی خطابت بھی کھانا مطلب نہیں میں سمجھنا تے چاہتا ہی ہوا تواڈے دل وچ گل بیٹھ جاوے جدوں کوئی تواڈے سامنے نبی دی آل یا نبی دی اصحاب دے بارے بک بک کرے سوشل میڈیا تے بکواس کرے تسی اکو کو کہندے پے ہو اساں اللہ دا قرآن سنیا ہے نبی دا فرمان سنیا ہے نہ رب جھوٹا ہو سکتا ہے نہ آمینہ دے لال جھوٹے ہو سکتے ہیں تو کہندیاں پہ نظر آو اسی سبق یاد کر چکے ہیں عظمت آل دیکھنا غیر کی باتوں میں نہ آنا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا ہے عظمت آل بیت دی او بھائیا کیڑی تاریخ دیاں من گھڑت روایتاں سن کے اے نکے جے دماغ نو پریشان کیتا ہویا جے اور وڈی کتاب ساریاں تو اللہ دا قرآن ہے ایک ایو کتاب ہے قرآن جن دے تے شک نہیں ہو سکتا باقی ہر کتاب دے کسی گل دا انکار کرن دی گنجائش ہوندی ہے بندے حدیث دی کتاب وچ حدیث آ جاوے سند نہ ہوے اون دے تے حکم جاری نہیں ہو سکدا وہ فوراً بندے تو تے لاگو نہیں کر سکتے وہ تو حکام بیان نہیں کر سکتے لیکن واحد کتاب قرآن ہے جن دے شک کر سکتے تے ان دے اندر ہی اللہ فرما رہا ہے اپنی آل دے بارے اے او آل ہے جن دی عظمت بھول نہ جایا جے اللہ اکبر ایڈی بختاں والی عظمتاں والی شاناں والی رتبیاں والی آل بیت اطہار بھی جدوں اسلام تے پیرا دین دی واری آئی ہے نا انہیں یہ نہیں کیتا اے ساڈا تے نہیں نہ کم ساڈا کم تے شرینی لے کے کھا چھڈنا یہ ساڈا نہیں کام اسلام تے پیرا دین والا نہیں انہاں دسیا سید زادہ اصلی ہوندے ہی ہوئے جڑا ہر شے چھڈ کے تے اسلام تے پیرا دینا جاندا ہوئے یہ بھائیاں مڑ تقدیر دے فیصلے تقدیر دیں گے کندہ واس چل سکتا ہے ہائے ہائے یہ تقدیر دے معاملات ویک کے دے عارف کھڑی رومی کشمیر نے ایک بڑا پیارا جملہ لکھیا آپ فرماندے نے کہ کالی کوئلے تے وقت کویڑے تے نہ بول غما دی بولی تصور ذرا کربلا چلیے کالی کوئلے وقت کویلے تے نہ بول غما دی بولی
وس میرے نا وس تیرے تے لکھیا پہ گیا جھولی نا وس میرے نا وس تیرے تے لکھیا پہ گیا جھولی کالی پہلے تے وقت کویلے تے نہ بولے غماں دی بولی نا وس تیرے نا وس میرے تے لکھیا پہ گیا جھولی سامعین کرام پاک نبی علیہ السلام اپنے شہزادہ حسین کو گود اٹھایا پیار کر رہے نے حضرت پاک جبریل علیہ السلام حاضر خدمت ہوئے نے عرض کر دینے سونا اس شہزادے دے نال بڑا پیار کرتے پے ہو جڑے شہزادے دے نال بڑا پیار کرتے پے ہو اس شہزادے نے کربلا دے اندر شہید ہو جانا ہے پاک نبی علیہ السلام دیا اکھاں میں جیاں سنے لوگی اپنے اپنے علم دے مطابق لوگانوں گائیڈ کر دینے لیکن پاک نبی نے حسین دی شہادت دا سنیا اکھاں میں جیاں سنیا گئے نے میں کیا پتا چلیا حسین دے غم ہوئے تے پاک نبی دیا اکھاں میں جیاں سنیا جان دینے اینا پاک سید زادیاں دے غم دے اندر پریشان ہونا لیانو پریشان تے تانا تشنی نہ کیتا کرو اے فطرت جڑی شاید دل دے زیادہ قریب ہوئے جدوں نو تکلیف ہوئے اکھاں میں جیاں سویاں جاندے نے پاک نبی دی اکھاں میں جیاں سوئے نے پاک جبریل نے مٹی کربلا دی لے کے حضور دی بارگاہ دے اندر پیش کی تھی پاک نبی علیہ السلام نے کربلا دی مٹی نو سنگیا ہے پاک نبی نے مٹی نو سنگیا فرمایا جبریل اس مٹی دے وچوں تکلیفاں تے دکھاں دی خوشبو آ رہی ہے اللہ اکبر کبیرہ مسلمانوں پاک حسین رضی اللہ تعالیٰ دی شہادت حضور نے فاطمہ بیٹی نو دسیا ہے علی نو دسیا ہے مسلمانوں حسن بھی جان دینے پاک فاطمہ پوچھ دیا نے بابا جدو میرے پتر تے اوکھا ویلا ہے ہونا ہے بابا کیا تسی نہیں ہوانگے بابا کیا میں نہیں ہوانگی بابا کیا بیٹا حسن نہیں ہونگے پاک نبی نے جو فرمایا لکھنا لے لکھ دینے پاک نبی نے فرمایا حسین بیٹا نہ میں ہوانگا نہ میں ہوانگا نہ تو ہویں گی تے نہ ہوسی شیر خدا دا کلی زینب روندی راسی جدوں تک سی حال بھرادا مسلمانوں وقت گزریا ہے 60 ہجری 61 ہجری مسلمانوں پاک حسین اپنے خانوادہ نو لے کے کربلا ڈیرا لگایا ہے
9 محرم دا دیہڑا ہے جڑا اج دن موجود ہے، اے دن موجود ہے۔ پاک حسین تکدے کینے یزیدیاں نے پہلا حملہ 9 محرم نو کیتا۔ حسین فرماندے نے ویر عباس اینا یزیدیاں نو کہہ دے ایک رات دی مہلت دیو، اس رب نال راز و نیاز دیاں گلاں کر لیے۔ پاک عباس گئے نے یزیدیاں دے نال گل بات کر کے مسلمانوں واپس آ گئے نے۔ 10 محرم دی رات، 10 محرم دی رات پاک حسین فرماندے نے علی اکبر میرے جننے بھی یار نے اللہ یار بھی دے تے حسین دے یاراں ورگے، اللہ وفادار بھی دے تے حسین دے یاراں ورگے، اللہ بھرا بھی دے تے حسین دے بھراواں ورگے۔ حسین فرماندے نے علی اکبر میرے یار یہ سارے نو لے کے خیمے وچ آ جاؤ، میرے سارے یارانو وفادارانو میرے سنگیاں تے بیلیاں نو لے آؤ، خیمے دے اندر لے آؤ۔ مسلمانوں 72 تے تن موجود نے، سارے وفادار خیمے وچ آئے نے۔ پاک حسین فرماندے نے بیلیاں اے 72,000 یزیدی نے، انہاں دی دشمنی میرے نال، تسی تواڈے تے میں راضی آئے، جاؤ اپنی اپنی سواریاں لے لو، اپنے اپنے علاقیاں تے شہراں تے پنڈاں نو چلے جاؤ، میں تواڈے تے راضی آئے، انہاں دی دشمنی میرے نال، اے میرے نال دشمنی رکھ دینے، تواڈے تے راضیاں جا سکدے ہو۔ اللہ اکبر کبیرہ۔ بیلیا کوئی یار نہیں اٹھیا، کوئی نبی دا صحابی نہیں اٹھیا، کوئی حسین دا ساتھی تے سنگی نہیں اٹھیا۔ پاک علی حسین فرماندے نے علی اکبر بیٹا چراغ بجھا دیو، علی اکبر بیٹا چراغ بجھا دیو، خیمے دے اندر اندھیرا کر دیو، ہو سکتا ہے کسی نو نظرہ دا حیا ماردا ہوئے۔ علی اکبر چراغ بجھاؤ، جڑا جانا چاہتا ہے چلا جائے۔ مسلمان بیٹا علی اکبر نے چراغ بجھایا ہے، اندھیر گھپ گھیر ہو گیا ہے، خیمے دے اندروں آواز آئی ہے، حرکت کرن دی آواز آئی ہے، کھڑ کھڑ دی آواز آئی ہے، ہلن جلن دی آواز آئی ہے۔ پاک حسین فرماندے نے بیٹا علی اکبر چراغ جلاؤ، ویکھیے کون کون ٹر گیا ہے، کون کون چلا گیا ہے۔ چراغ جلایا، توجہ کریا جے، سمجھن دی کوشش کریا جے۔ جدوں چراغ جلایا ہے، خیمے دا منظر تبدیل ہو گیا ہے، خیمے دا مسلمانوں طریقہ تبدیل ہو گیا ہے۔ جڑے پہلے دور دور بیٹھیا نے وہ بھی نیڑے نیڑے آ گئے نے، وہ بھی نیڑے نیڑے آ گئے نے۔ حبیب ابن مظاہر حضور دے پٹے صحابی، چٹی داڑھی ہے، بڑھاپا چھا گیا ہے، اج چٹی داڑھی والے نماز پڑھنی اوکھی ہو جاندی ہے، اینو وفاداری کہندے نے۔ حبیب ابن مظاہر میرے پاک نبی دے صحابی نے کھڑے ہو کے فرماندے نے پاک حسین اج تانوں کلیاں چھڈ کے ٹر جائیے، حسین کل قیامت نو حشر دے میدان چ تیرے نانے نو کیڑا منہ وکھاواں گے۔ حسین اسی آ گئے، جانا کوئی نہیں، اگر تسی تے امتحان چو گزرو گے، تسی جانا قربان کرو گے، پہلے نبی دے صحابہ جانا قربان کرن گے، آن دیواری بعد جاوے گی، اینو
وفاداریاں کہندے جے لوگی بھلے بیٹھے نے لوگ نبی دے یاراں تے الزام تراشی کر دینے کتھے ٹر گئے میں کیا پہلے شہید ہونے والے بھی تے نبی دے صحابہ نے آل دے ہوندیاں صحابہ دے ہوندیاں آل نو کسے جان نہیں دیتا مسلمانوں پاک حسین فرمایا اے میرے یاراں اگر میرے سنگ رانا چاہندے ہو رات ادھی گزر گئی ہے جاؤ جا کے اپنے اپنے خیمیاں دے اندر عبادت کر لو عبادت کر لو رب نو راضی کر لو مسلمانوں جدوں صحابہ اٹھے نے میرے پاک حسین دے یار اٹھے نے پاک حسین فرما دے نے میرے سنگیاں نظرہ اٹھا اپنے اپنے جنت جمحل ویکھ لو اے نہ آکھیا جے حسین کمزور اے نہ آکھیا جے حسین غریب کچھ دے نہیں سکتا اپنے اپنے جنت جمحل ویکھ لو مسلمانوں یار گئے اپنے اپنے خیمیاں دے اندر گئے نے تصور کربلا دا رکھیا جے رات دا پچھلا پار پاک حسین فرماندے نے علی اکبر میری بہن زینب نو بلاؤ اسی بہن تے بھائی آخری بار گلاں کر لیے اسی علی اکبر بہن بلاؤ میں بہن زینب دے نال آخری واری کچھ گلاں کر لواں اوہ انہاں بہناں تے بھائیاں دا پیار سمجھنا لو کاش پیار جڑا ساڈا ہے پاک حسین اندے نالوں زیادہ اپنی بہن زینب نال پیار کر دے حضرت زینب آیا نے لیندیاں کی نے کہ حسین اتنا بہادر گھوڑے دے پلان دے نال ٹیک لگائی اپنا سارے اپنے زانوں تے رکھیا ہے حسین بیٹھے ہوئے نے سر زانوں آدھے اتے رکھ کے بہن زینب آیا نے آگی عرض کر دیا نے ویرا خیر ویرا پیغام بھیجیا ہے حکم ہوئے پاک حسین فرماندے نے بیڑا میرا امتحان ختم ہونے لگا ہے بہن تیرا امتحان شروع ہونے لگا ہے میرا امتحان ختم ہونے والا ہے بہنا پردے دار خاتون بہنا پردے دا خیال رکھی اوے بھائی اپنی بہناں نو بیٹیاں تے دیندے رہندے نے اپنی بہناں نو تے بیٹیاں عطا کردے رہندے نے لیکن انج دا ویلا شالا کسے دن آیا وے پاک حسین اپنی 4 سالہ ننھی بیٹی سکینہ نو اٹھایا ہے اپنے سینے دے نال لایا ہے سورہ مزمل اپنی بیٹی سکینہ نو حسین سنا رہے نے اپنی بیٹی نو سورہ مزمل سنا رہے نے تے اپنی بہن زینب نو پاک حسین فرما دے نے بہنا میری بیٹی دا خیال رکھی بہنا میری بیٹی دا خیال رکھی ایک کلی سون ہلیا کوئی نہیں انہا کلی سونے دا ہلا نہیں بنیا میں تے اپنی بیٹی نو سینے تے سلا کے سورہ مزمل دیا لوریاں دے کے سلانا زینب میں اپنی بیٹی نو مزمل دیا لوریاں دے کے ہر روز اپنے سینے تے سلانا بہن میری بیٹی دا خیال رکھی اینو کلیاں رون نہ دے
مسلمانوں اپنی 4 سال دی بیٹی نو اپنی بہن زینب دے حوالے کیتا ہے حضرت پاک حسین وصیتاں کردے پینے پھر فرمایا بیٹا علی اکبر جاؤ نہ ذرا کربلا دے میدان دا جائزہ لے کے آؤ کربلا دے میدان دا جائزہ لے آؤ پتہ کرو کی صورتحال ہے پاک حسین نے خود وضو فرمایا ہے تیمم فرمایا ہے تیمم کر کے مصلی بچھایا ہے آپ نفل پڑھ رہے نے نفل پڑھ دیا ہویا پاک علی اکبر گئے نے جدوں واپس آئے نے پاک حسین قرآن کی تلاوت کر دے پہنے تسبیح کر دے پہنے علی اکبر آئے نے السلام علیکم ورحمت اللہ ابا جی سلام ہوئے باپ فرما دینے میں بیٹا علی اکبر ہو آئے ہو میدان چوں اے جڑے درد والی او جملہ سمجھا جے انہاں دے دلاں دے اندر اپنی ماواں تے بیٹیاں دا پیار ہے سمجھا جے علی اکبر فرماندے نے بابا آ گیا وا بابا علی اکبر ویکھ آئے نے بیٹا علی اکبر کی تکیا جے علی اکبر عرض کر دے نے بابا کربلا دا میدان صاف کربلا دا میدان صاف ہے بابا ایک بڑی عجیب چیز ڈٹھی ہے علی اکبر کی تکیائی بابا ایک پردے دار خاتون ہے بابا ایک پردے دار خاتون ہے بابا اپنی چادر دے نال کربلا دی ریت صاف کر دی پئی بابا میں آواز دیتی ہے کون ہے بابا کو جواب نہیں آیا دوجی باری آواز دیتی ہے بابا آواز نہیں آئی تیسری باری آواز دیتی ہے بابا جواب نہیں آیا پاک حسین فرماندے نے بیٹا علی اکبر جی میں تسی اپنی ماں نو پیارے ہو جی میں تسی اپنی ماں دے نال تے ماں تہاڈے نال پیار کر دیے بیٹا ایویں میری ماں زہرا اپنے حسین نال پیار کر دیے بیٹا صبح 10 محرم میں میری ماں کپڑے دے نال کربلا دا میدان صاف کر دی پئی ہے صبح میرا بیٹا جدو زمین تے گرے میرے بیٹے نو ریگستان دا کوئی کنکر نہ لگ جائے اللہ بیٹا جی میں تو پیارا ہے میں بھی ماں فاطمہ نو پیارا میری ماں کپڑے دے نال کربلا دا میدان صاف کر دی پئی ہے صبح میرا بیٹا گرے تے ان کو ریگستان دا کنکر نہ لگ جائے اللہ اکبر کبیرہ پاک حسین فرمایا بیٹا علی اکبر بیٹا علی اکبر میری ماں فاطمہ کربلا دا میدان صاف کر دیا پیا نے بیٹا علی اکبر جدوں سحری دا ویلا ہویا پاک حسین فرماندے نے بیٹا علی اکبر آخری واری نانے دی اذان سنا دے بیٹا آخری واری نانے دی اذان سنا دے پاک علی اکبر آپ کربلا دے انہاں ریتلیاں میدان دے اتے کھڑے ہو کے ہاتھ کنا دے اتے علی اکبر کہہ رہے نے اللہ اکبر اللہ اکبر اللہ
حسین نے نماز پڑھائیے سنگی پیچھے سارے رل کے نماز فجر پڑھیے مسلمان کربلا دا میدان پاک حسین نے اتمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا فرما دینے او یزیدیاں مینوں تکو میں علی دا پتر میں فاطمہ دا بیٹا وا جنوں لوریاں عرشاں دے فرشتے دیندے رہنے میں او حسین جندے جوڑے اللہ جنت چو جبریل دے ذریعے بھیجدا ہے میں او حسین جندی واسطے میرے نانا سواری بن جاندے آئے مسلمانوں ہور تو علاوہ کسے نو سمجھ نہیں آئی پاک حسین ظہر دا ویلا مسلمانوں آنو محمد قربان ہو رہنے حضرت قاسم حضرت علی اکبر مسلمانوں حضرت عباس پاک حسین دے بھتیجے قربان ہو رہنے مسلمانوں علی اکبر موجود نے پاک حسین موجود نے 19 سالہ دے حضرت قاسم پاک حسن دے بیٹے پاک حسین دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کر دینے چاچو اجازت ہوئے چاچو اجازت ہوئے میں قربان اس دین اسلام تو ہونا چاہنا وا چاچو اجازت ہوئے پاک حسین فرما دینے بیٹا قاسم تو میرے بھرا دی نشانی ہے میرے بھرا دی نشانی ہے بیٹا میں تینوں اجازت نہیں دینی مسلمانوں مکالمہ جاری ہے پھپھی زینب آکے کہہ دیا نے میں بیٹا قاسم تو نکا جا ہوندا ہے بیٹا قاسم تیرے بابا حسن نے بابا حسن نے تینوں ایک طویل لکھ کے سپرد کیتا آیا بابا حسن نے فرمایا بیٹا جدوں کوئی اوکھا ویلا آ جائے بیٹا جدوں کوئی اوکھا وقت آ جائے ادوں ایک طویل کھولیا جائے پاک قاسم نے میرے پاک حسن دے بیٹے حضرت قاسم نے طویل کھولیا ہے جدوں طویل کھول کے پڑھدے نے اتے بابا حسن نے لکھیا ہے میں بیٹا قاسم جدوں میرے ویر حسین دی اوکھا ویلا آ جائے بیٹا ادوں پیچھے نہ رہ جائے میرے ویر تو قربان ہو جائے بیٹا میرے ویر کلیا نہ چھوڑے طویل پڑھیا پاک حسین نے سنیا ہن اجازت دینی پہ گئی ہے پھپھی زینب نو اجازت دینی پہ گئی ہے مسلمانوں حضرت قاسم تیار ہوئے چلے گئے نے انہاں یزیدیاں نے تیران دی برسات کیتی سینہ چھلی حضرت قاسم زمین تے تشریف لے کے آئے نے آواز دیندے نے چاچو چاچو ایک باری آخری دیدار کرا جاؤ چاچو ایک باری آخری دیدار کرا جاؤ پاک حسین گئے نے اپنے بھتیجے قاسم نو اٹھایا ہے اٹھا کے مسلمانوں بیٹے قاسم نو 19 سالہ دا جوان بھتیجا مسلمانوں باپ پہلے ہی چلے گئے نے حضرت قاسم نو لے کے خیمے جائے نے اجے جوان بھتیجے دائے لاشا اٹھایا ہے ادوں تک دے کی نے جوان پتر 18 سال عمر علی اکبر تیار ہو گئے نے علی اکبر تیار ہو گئے نے تیار ہو کے اپنے بابا کو اجازت مسلمانوں بابا اجازت نہیں دے رہے مسلمانوں پھپھی زینب کو اجازت منگی پھپھی زینب کہندیاں نے میں بیٹا علی اکبر ہے میں اپنے آنو محمد قربان کر چھوڑے نے میں علی اکبر تینوں بھیجیا نہیں میں علی اکبر تسی میرے نانا دے نال
شابت رکھ دے ہو جدو میرا دل کردا ہے میں اپنے نانے دی زیارت کر لواں علی اکبر میں تیرا چہرہ وینی ہاں علی اکبر نہ جاؤ علی اکبر عرض کردے نے پھپھی باپ جوان پتر دے ہوندیاں بابا قربانیاں نہیں دیندے بابا جوان پتر دے ہوندیاں 56 سالاں دا بڈھا باپ قربانیاں دیندا اسے بابا اسے بیٹے دی لوڑ کوئی نہیں بابا نے اجازت دیتی حضرت علی اکبر گئے انہاں یزیدیاں نو واسطے جہنم کر رہے نے انہاں یزیدیاں نے تیراں دی بارش کیتی ہے ایک ظالم نے برچھی ماری ہے مسلمانوں 18 سالاں دا جوان بیٹا اوے علی اکبر دے سینے وچ برچھی لگی ہے علی اکبر زمین تے آ گئے نے اوے علی اکبر آواز دے دے بابا بابا تہاڈا بیٹا زمین تے آ گیا ہے بابا یا بتاؤ ادرکنی بابا آ جاؤ بابا آ جاؤ بابا تہاڈا جوان بیٹا اور تسی بھی جوان اولاداں والے بیٹھے ہو جنہاں دے جوان بیٹے دنیا تو ٹر گئے نے جنہاں دے ویر ٹر گئے نے جنہاں دے جوان بیٹے دنیا تو چلے گئے نے او اس تکلیف نو سمجھ دے نے اس درد نو سمجھ دے نے اس تکلیف نو سمجھ دے نے جوان پتر جا رہا ہوئے اکھاں دے سامنے جوان پتر دی روح نکلے اوے باپ 56 سالاں دا بڈھا باپ اوے اج جوان پتر یا جوان بھائی جدو بیرونے ملک جان واسطے ماں نو ملدے نے اپنے بابا نو ملدے نے دنیا والے چیخاں نکل جاندیاں نے ماں تڑپ رہی ہے بابا دیا چیخاں نکل گئی نے بیٹا جانیا تیرا 2 سالاں دا ویزا ہے بیٹا جانیا تو آ جانا ہے بیٹا 2 سالاں دی جدائی کیویں برداشت کریے اوے دنیا والیاں جنہاں دی 2 سالاں دی جدائی برداشت نہیں ہوندی اے پتر علی اکبر ورگا وے بابا جاندا علی اکبر جا رہے نے واپس نہیں آنا اللہ اکبر کبیرہ بابا حسین گئے نے یزیدیاں نے پاک علی اکبر دے اُتے گھوڑے دوڑائے نے درد والے سمجھتے نے صاحب اولاد بیٹھے ہوئے ہو انہاں یزیدیاں نے علی اکبر دے لاشے دے گھوڑے دوڑائے نے آج لوکی کہندے نے او تسی انہا ذکر حسین کردیاں روندے کیوں تاڑیاں اکھاں اشک بار کیوں ہو جاندیاں نے میں کیا سونا تیرا جوان بیٹا تیریاں اکھاں دے سامنے جا رہا ہوئے تیرا جا پتا لگے اکھاں وچوں آنسو کیویں نکلدے نے تیرا 6 مہینیاں دا بچہ پانی منگے تو پانی دے بدلے تیر دے میرے پتا لگے اکھاں وچوں آنسو کیویں آوندے نے پاک حسین نے تلوار نکالی یزیدیاں نے گھوڑے دوڑا گئے نے پاک علی اکبر نو اپنی گود وچ بٹھایا ہے پاک حسین فرماندے نے بیٹا علی اکبر اے جینا سمجھ سکتے ہو میرا جملہ سمجھا جے جینے سمجھ سکتے ہو سمجھا جے پاک علی اکبر نو بابا فرماندے نے بیٹا علی اکبر بیٹا کوئی آخری خواہش ہوئی تے اپنے بابا نو دس دے
بیٹا کوئی آخری تمنا ہوئے اپنے بابا نو دے، اپنے بابا نو دسو تیرا بابا پوری کرے گا۔ بیٹا علی اکبر کہندے نے بابا مینو برچھی دا درد کوئی نہیں، بابا میں مدینے اپنی بہن سغرا نال پیادہ کر کے آیا۔ بابا اللہ دے ولیو، بابا میں اپنی بہن سغرا نال وعدہ کر کے آیا ہوں، بابا اللہ دے ولیو میرا وعدہ پورا کرا دے وہ، بابا بہن سغرا دا حال وکھا دے وہ۔ پاک حسین فرماندے نے میں بیٹا علی اکبر بیٹا اے میرے ہاتھ دے ولوں ویکھ، پاک حسین نے ہاتھ کیتا ہے، پاک علی اکبر نے تکیا ہے۔ لوکی کہندے نے اے کربلا دے اندر جنگ ہوئی ہے، میں کہ سنیا نانا میں تے کہنا طاقت ہوندیاں اے زور نہیں لایا، یارو بٹھے من رضائی، اس دنیا تو پیاسے ٹرے گئے، اے دی دنیا دے سائی۔ بیٹا علی اکبر اے میرے ہاتھ ولوں ویکھ، بیٹا علی اکبر نے ہاتھ ولوں تکیا ہے، ویندے کی نے مدینے دا شہر، ہاتھ دے وچوں شہر مدینہ نظر آیا ہے، شہر مدینہ دے وچوں او گلی نظر آئی ہے جس گلی دے وچ بہن سغرا دا گھر موجود ہے۔ تک دے کی نے بہن سغرا ویر علی اکبر دا انتظار کر دیا پیاں نے، حضرت سغرا کہہ دیا نے ویر علی اکبر میں راتی ایک بڑا دردناک خواب تکیا ہے، علی اکبر میں خواب تکیا ہے، میں تکیا ہے جنگل بیابان، اوتھے میں کٹے ہوئے لاشیں ویکھ رہی ہاں، میں اپنی پھپھی زینب رو روندیا ہویا ویکھ رہی ہاں۔ اے بے بھائی علی اکبر راتی ستیاں ایک خواب مینوں آئی، راتی ستیاں ایک خواب مینوں آئی، روندی ڈٹھی جندڑی زہرا دی جائیے، راتی ستیاں ایک خواب مینوں آئی، روندی ڈٹھی جندڑی زہرا دی جائیے۔ میرا علی اکبر راتی خواب پھپھی زینب نو روندیا تکیا جنگل بیابان، راتی ستیاں ایک خواب مینوں آئی، روندی ڈٹھی جندڑی زہرا دی جائیے۔ میرا علی اکبر بابا چلے گئے نے، میرا ویر علی اصغر چلا گیا ہے، علی اکبر چلے گئے نے، حضرت سغرا کہندیاں پیا نظر آ رہی نے، ٹر گیا سانوں کلیاں چھڈ کے، ٹر گیا سانوں کلیاں چھڈ کے، دس کیویں دل پرچھائیے، لگی سینے وچ اگ نوئے، وے علی
سب پردیسی اے وطنی آئے نے تو ہی علی اکبر موڑے مہارا تھا پردیسی اے وطنی آئے نے علی اکبر تمہیں موڑ مہارا وعدہ کر کے لین نہیں آیا میری ماں دیا جایا اللہ اکبر کبیرہ مسلمانوں علی اکبر دا جوان لاشا پاک حسین نے علی اکبر نو اٹھایا ہے 18 سالاں دا جوان بیٹا پورا بیٹا اٹھایا نہیں گیا مسلمانوں میں کیویں بیان کرا ذرا آپ تصور کرنا 18 سالاں دا جوان بیٹا ہے اوندا سینہ اوندا سر حسین دی گود چے اوندے پیر علی اکبر دے زمین دے اوتے لگ دے جا رہے نے سارے حسین دے سینے دے نال مسلمانوں پیر زمین تے لگ دے جا رہے نے او جوان بیٹے نو بڈھا باپ کیویں اٹھاوے اے پاک حسین دا صبر کیویں جوان بیٹے نو لے کے او کربلا دا سفر طے کیتا ہے علی اکبر نو اٹھا کے لے کے جا رہے نے پھوپھی زینب نے جدوں تکیا ہے علی اکبر دیا اکھاں بند نے علی اکبر دیا اکھاں بند نے پھوپھی زینب اللہ اکبر پھوپھی زینب اے دلاں دے اندر درد رکھن والے او تکیا ہے پھوپھی زینب کہندیاں نے وفادار بھتیجا بول تے صحیح وفادار بھتیجا بول تے صحیح جوان علی اکبر دا لاشا ہے مسلمانوں باپ پاک حسین نے اٹھایا ہے پھوپھی زینب نے دیا نے اللہ پاک علی اکبر دے لاشے نو پھوپھی زینب میں بیٹا میں اپنے اونا محمد قربان کیتے نے مینوں یاد نہیں رہنے بیٹا مینوں قسم نہ یاد نہ رہے کیونکہ تیری شکل میرے نانے دے نال ملدی ہے وفادار بھتیجا بولتے وفادار بھتیجا بولتے صحیح میں چملا زلف زنجیر تیری اللہ توانو سنن دا اجر دے اللہ توانو تصور کرن دا اجر دے پاک پتر جاوے گود جو اٹھایا ہوئے اے باپ دے کی گزر دیئے اونا بہنا دے کی گزر دیئے وفادار بھتیجا بولتے صحیح میں چملا زلف زنجیر تیری اے علی اکبر مینو اپنے پتر نہیں یاد رہنے علی اکبر مینو اپنے پتر نہیں یاد رہنے مینو بھولنی نہیں تصویر تیری علی اکبر مینو اپنے پتر نہیں یاد رہنے مینو بھولنی نہیں تصویر تیری اللہ اکبر کبیرہ
اللہ ہے آل بیت اطہار ہیں، اے کربلا دا منظر ہے، آہن سید زادے جنہاں نے دنیا والے ہنو دسے آئے حق تے ڈٹ جان دا نام حسینیت ہے، حق دے سامنے جھک جان دا نام یزیدیت ہے۔ ہونوی کچھ حسینی فیض آباد باطل دے سامنے ڈٹے ہوئے نے، تقریر ختم ہے، میں صرف ان تاڑے تک آخری جملہ پہنچان لگا، ایندہ ناج حسینیت اوتے اور بھی بڑے احتجاج ہو رہے سن پرسوں، ایک قوم اپنے لیڈر دے بارے احتجاج کر رہی سی، ایک قوم دوجی جماعت نو سیٹاں کیوں ملیاں نے اس آستے احتجاج کر رہی ہے، صدقے جامعہ میں انہا آل حق تو لبیک یا رسول اللہ دا نعرہ مارن آلیاں تو اے آج بھی اس ٹائم بھی ہزاراں دی تعداد فیض آباد بہ کے تے اپنے فلسطینی بھائیاں دی خدمت آستے احتجاج کر رہے نے، ایندہ ناج حسینیت یزید ہر دور جھنڈا ہے، تجھے کی سمجھ دے ایک کو یزید آیا تے مر گیا، او ایک یزید آیا ہون بندہ بندہ یزید ہے، حق دے خلاف بولن والے بندے دا نا یزید ہی ہے، یہی پیغام ہے کہ حسین دا نا حق سی، یزید دا نا جھوٹ سی، حسینیت آل حق دا نا یزیدیت باطل دا نا ہے، تے ہون جے آل حق حکومت دے سامنے بیت المقدس دی حفاظت آستے ڈٹ جان تے تانوں سمجھ آنا چاہیے دے کیڑی جماعت حسینیاں دیئے تے کیڑی جماعت یزیدیاں دیئے، فرق جا سکرنا جان دیو۔ اللہ اکبر، آل حق نو سلام پیش کر دیا ہویا میں آخر تے کہاں گا، جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے حق کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر بلا، اس حسین ابن حیدر بلا، آخر تے میرے نال مل کے سی نعرہ مار کے دنیا والے انو دسنیا، لبیک یا رسول اللہ کہنے والے بھی سنی نے، لبیک یا صدیق کہنے والے دنا بھی سنی نے، لبیک یا عمر بھی کہنے والے سنی نے، لبیک یا عثمان بھی کہنے والے سنی نے، لبیک یا علی بھی کہنے والے سنی نے، لبیک یا حسن بھی کہنے والے سنی نے، لبیک یا حسین بھی کہنے والے سنی نے۔ آخر تے میرے نال جنہ جنہ میرے نبی دا کلمہ پڑھے جنہ جنہ اپنے اندر حسینیت دا لنگر بھیجیا ہے، اپنے بازو اٹھا کے جڑے بیمار نے وہ بھی بازو اٹھان، اللہ اس نعرے دا صدقہ انہاں نوں صحت تے تندرستی عطا فرمائے، مینوں دوبارہ نہ کہنا پوے، اپنے دوویں بازو اٹھا کے اپنے سینے دا زور لا کے آخر تے نعرہ مار کے انہاں دیواراں نوں گواہ بنا کے ذرا گونج پہ جانی چاہیے، لبیک یا حسین، لبیک یا حسین۔ اجے تک تسی سارے سینے دا زور نہیں لاندے پے، میں دعا کرنا یا اللہ جیڑا تیرے حسین دا نام لوے انہاں دے گناہ معاف فرما دیویں، جیڑا حسین دے نام تے ہاتھ چکے انہاں ہتھاں نوں فالج تو محفوظ فرما لوے، جیڑا حسین دے نام تے ہاتھ چکے مولا ان لوگاں دے سامنے ہاتھ پھیلان تو بچا لویں،
اپنے بازو مکمل اٹھا کے چوچیاں آکن نہیں شیرہ آکن بازو اٹھا کے اینا دیواراں نو گواہ بنا کے یا اللہ جیڑے بازو نہیں اٹھا رہے اینا نو طاقت عطا فرما اے بھی بازو اٹھا کے سینے دا زور لا کے دب کے بولن لبیک یا حسین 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 دب کے لبیک یا حسین لبیک یا اجے تک زور نہیں لگا لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین میں کیمرے رکھنا اے ذرا کیمرہ گھما کے انہاں دی گواہی بنایا جے لبیک یا حسین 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 لبیک ممبر تو لے کے آخری بندے تک سیدھے دا زور لا کے حسینی ہون دا دعویٰ کر کے دب کے بولیا جے لبیک یا حسین لبیک یا حسین لبیک لبیک یا حسین لبیک یا سینے دا زور لا کے لبیک یا حسین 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 لبیک لبیک یا حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت واہ جی واہ تساں ٹچ کٹ چھڈیے حسین دا نام لین اللہ تانوں جزائے خیر عطا فرمائے اللہ تانوں حسینیت دے راہ تے چلن دی توفیق عطا فرمائے اللہ ان ہتھاں نوں کسے دا محتاج نہ کرے اللہ ان ہتھاں دے صدقے تہاڈی بخشش فرمائے اللہ اس محفل دا صدقہ تانوں مزید صحابہ دے نال تے اہل بیت دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ صحابہ تے اہل بیت دا نعرہ مار کے اٹھن والے جراثیماں نوں موت مارن دی توفیق عطا فرمائے کیا کہنے ہن ختم پاک پڑھیا جائے گا پھر دعا ہو جانی ہے سارے حباب لنگر بھی لے کے جایا جے اللہ عز و جل اے جنہ لنگر جی صاحب آیا ہے جنہ سبیلہ لائیاں نے جنہ تہاڈی خدمت کیتی ہے جنہ ماحول فراہم کیتا ہے اللہ ہر ایک نو حسینیت دا دنیا و آخرت جنت قرب عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین